السلام علیکم دوستو، پنجابی ویڈیو سیریز سیانیاں دی گلاں دے نال میں زوہیب حیدر لونا تے اج دی سیانی گل روبن شرما دی کتاب Who Will Cry When You Die وچوں لئی گئی ہے، جیندے وچ اوہ آکھدا ہے کہ the golden thread of a highly successful and meaningful life is self discipline. کی مطلب ہے کہ ہک بامعنی، بامقصد اور کامیاب زندگی دا ہکو ہی طریقہ، ہکو ہی اصول ہے، یا تسی انج آکھ لو کہ کامیاب زندگی دی تسبیح جیہڑے دھاگے اتے پروئی ہوئی ہوندی ہے، اوہ دھاگا صرف اور صرف سیلف ڈسپلن ہے۔ سیلف ڈسپلن کی ہے؟ سیلف ڈسپلن ایہہ ہے کہ جدوں تہاڈا اپنی ذات دے اتے تہاڈا اپنا کنٹرول ہووے، اوہ سیلف ڈسپلن ہے۔ لکھاری اس کتاب دے وچ سیلف ڈسپلن نوں ٹف لو آکھدا ہے، کیونکہ سیلف ڈسپلن دے وچ تسی اپنے آپ نوں ڈھیل نہیں دیندے، بلکہ اپنے اتے سختی کردے ہو۔ تے جدوں تسی اپنی ذات دے اتے سختی کردے ہو تے تسی زندگی اپنے طریقے نال، اپنی مرضی نال جینا شروع کر دیندے ہو۔ کہ جدوں تسی اپنی ذات نوں ڈھیل دیندے ہو، اودوں تسی زندگی دوسریاں دی مرضی نال جی رہے ہوندے ہو۔ بالکل انج ہی جیویں کوئی پتا کسے نہر دے وچ، کسے ندی دے وچ گریا ہویا ہووے اور اوہ جدے جدے پانی جا رہیا، جدے جدے پانی اوہنوں لجائی جا رہیا، پتا اودے جائی جا رہیا ہے۔ مثال دے طور تے تسی یوٹیوب تے آئے ہو، تسی ایہہ سوچ کے آئے ہو کہ میں بس کم کر لیا، 1 گھنٹہ میں یوٹیوب ویکھنی ہے۔ لیکن تساں ہک ویڈیو ویکھی ہے تے اس توں بعد نال ہور ویڈیو آ گئی ہے، تسی اوہ ویکھنی شروع کر دتی ہے۔ کردیاں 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 اوہ گھنٹہ جیہڑا ہے اوہ 2-3 گھنٹیاں چ تبدیل ہو گیا ہے۔ جبکہ تہاڈا پلان تے ایہہ آ کہ 1 گھنٹہ میں یوٹیوب ویکھنی ہے تے اس توں بعد میں جم جانا ہے، لیکن اوہ جیہڑا جم جاون the time آ، اوہ تاں تساں یوٹیوب تے 3 گھنٹے لا چھڈے۔ ہن ایہہ کی ہویا ہے کہ تہاڈا اپنی ذات دے اتے کنٹرول کوئی نہ، جیندی وجہ توں جو تسی پلان کر کے آئے او، تسی ایگزیکٹلی اپنے پلان دے مطابق چیزاں نوں نہیں لے کے چل سکے۔ سیلف ڈسپلن توں بغیر نہ تسی اپنی منزل مت سکدے ہو، نہ تسی اپنے ٹائم نوں صحیح مینج کر سکدے ہو، نہ تہاڈا لوکاں نال ورتارا صحیح ہو سکدا ہے، نہ ہی تسی اپنی صحت دا خیال کر سکدے ہو، حتیٰ کہ تسی چنگا سوچ وی نہیں سکدے۔ تسی جنج دے فیصلے کردے ہو، تہاڈی زندگی وی اونج دی ہی ہوندی ہے۔ کئی واری تہانوں پتہ ہوندا ہے کہ صحیح کی ہے۔ فرض کرو تساں فیصلہ کیتا ہے، اج کل فری لانسنگ دا بڑا ٹرینڈ ہے، تساں فیصلہ کیتا ہے کہ میں نا 1 مہینے دے وچ ویب سائٹ ڈیولپمنٹ سکھنی ہے۔ تہانوں ایہہ پتہ ہوندا ہے کہ میں کورس نوں 30 دناں وچ ڈیوائیڈ کیتا ہے تے ہر دن میں اینا اک سکھنا ہے، لیکن جدوں تسی روزانہ اوہ سکھن دی کوشش کردے ہو تے تسی کسے نہ کسے ہور کم وچ لگ جاندے ہو۔ کدی بیلیاں نال باہر چلا گیا یا کدی یوٹیوب تے ہی بہہ گیا یا کدی کوئی ہور مووی ویکھن لگ پیا تے تسی آکھدے ہو کہ چلو یار کل سہی، جبکہ اوہ کل کدی وی نہیں آندی۔ جدوں تسی جیہڑی چیز تہانوں لگدا ہے کہ ایہہ چیز صحیح ہے، جدوں تسی اوہنوں صحیح ٹائم تے کرن لگ پوندے ہو، اودوں تہاڈا اپنی ذات دے اتے کنٹرول مکمل ہو جاندا ہے۔ اک انگریز لکھاری تھامس ہنری ہگزلے آہندا ہے کہ کوئی وی تعلیم ہے نا، اوہدا سب توں بہترین نتیجہ ایہہ ہے کہ تہانوں ایہہ سمجھ آ جاوے کہ میں کیہڑا کم کیہڑے ٹائم تے کرنا ہے، اور جیہڑا کم جیہڑے ٹائم تے ہونا چاہیدا ہووے، تسی اوہنوں اوسے ٹائم تے کرن لگ جاؤ تے تسی سمجھ لو کہ تسی اپنی تعلیم وچ بہترین نتیجہ اخذ کر لیا ہے۔ ہن گل ایہہ ہے کہ سیلف کنٹرول سکھیا کیویں جاوے؟ تے ارسطو ایہہ آکھدا ہے کہ اسی جدوں وی کوئی چیز سکھنا چاہنے آں نا، تے اسی اوہنوں کر کے ہی سکھ سکنے آں۔ مثال دے طور تے تساں ڈرائیونگ سکھنی ہے نا، تے تسی ڈرائیونگ کر کے اوہنوں سکھ سکدے ہو۔ جے کسے کوکنگ سکھنی ہے نا، تے اوہ کوکنگ کر کے ہی سکھ سکدا ہے۔ اوہ انج نہیں سکھ سکدا کہ ایہہ بریانی وچ ایہہ مصالحے پاؤندے نیں، اینے ٹائم بعد ایہہ کرنا ہے، ایہہ کرنا ہے، ایہہ کرنا ہے۔ تھیوری نال تسی کدی وی کوئی چیز نہیں سکھ سکدے۔ تسی جدوں وی کوئی چیز سکھدے ہو، تسی پریکٹیکل نال سکھدے ہو۔ تے سیلف ڈسپلن وی انج ہی ہے، اپنی ذات دے اتے کنٹرول حاصل کرنا وی انج ہی ہے کہ تسی جدوں اپنی ذات اتے کنٹرول حاصل کرن کان ٹف لو پریکٹس کردے ہو، جدوں تسی اپنے اتے سختی کردے ہو، اودوں ہی تسی سیلف ڈسپلن سکھ سکدے ہو۔ اس واسطے دوستو، اگر تسی زندگی چ کامیاب ہونا چاہندے ہو تے تہاڈی خواہش اور تہاڈی کامیابی دے درمیان اگر کوئی چیز فاصلہ ہے نا، تے اوہ فاصلہ صرف اور صرف سیلف ڈسپلن ہے۔ تے تسی سیلف ڈسپلن اپنی زندگی چ اگر لے آؤ تے تہاڈی زندگی جیہڑی ہے اوہ بہت مختلف ہو سکدی ہے۔ امید کرنا تہانوں اس ویڈیو چ کچھ نہ کچھ سکھن نوں ضرور ملیا ہوئے گا۔ اگر تہانوں ایہہ ویڈیو پسند آئی ہے یا اس بارے چ تہاڈی کوئی وی رائے ہے تے تسی مینوں تھلے کمنٹ باکس وچ دس سکدے ہو۔ تے تسی اج توں ہی سیلف ڈسپلن پریکٹس کرنا شروع کر دیو۔ تسی 30 دن دے ٹارگٹ توں بعد تسی مینوں دسنا ہے کہ تہاڈی زندگی دے وچ کیا سیلف ڈسپلن پریکٹس کرن توں بعد کوئی تبدیلی آئی ہے۔ اگر تہاڈی زندگی چ کوئی تبدیلی آوے تے تساں اوہ وی مینوں کمنٹ باکس وچ دسنی اے۔ اگر تہانوں ایہہ ویڈیو پسند آئی اے تے ایہنوں دوستاں نال شیئر کرو تے چینل نوں سبسکرائب کرو۔ شکریہ۔